یہ حضرت معاویہ کو تسا کیوں مننی ہو؟ جنگ صفین تھئیے اور نالی دا پتر خراب ہا یزید، نہ نوح علیہ السلام دا پتر جو خراب ہا نوح علیہ السلام کو گالی کٹھوں سا خدا دی پناہ۔ یہ حضرت نوح علیہ السلام دا پتر خدا دا دشمن نہیں، زور نہ لگ یہ نوح علیہ السلام تے تبرے کروں سا اور رب راضی ہوئی۔ ایک قسمت دی بات ہے، حضرت نوح خدا دا شاگرد ہے، حضرت معاویہ محمد مصطفیٰ دا شاگرد ہے۔ اساڈا عقیدہ ہے خدا دے شاگرد بھی سچے تے محمد مصطفیٰ دے شاگردی زور نہ لاکھو سارے آکھو۔ باقی جنگ صفین یہودیاں دی سازش نال ہوئی ہے۔ مولا علی المرتضی شیر خدا نے جنگ صفین دے بعد گشتی آرڈر لکھے، نہج البلاغت جلد سوم دے صفحہ 125 تے موجود، سطر آخری تے موجود، مولا علی دا گشتی پروانہ موجود۔ میرا پیر علی فرماتا ان التقینا والقوم من اہل الشام، سات شامی لوگ ایک دوسرے نال لڑ پئے، والظاہر ان ربنا واحد، ظاہر بات ہے اسدنا جماعتا نبی کو ونبینا واحد سد نبی کو ودعوتنا فی الاسلام واحدۃ سد اسلام دی دعوت کا لا نستزیدهم فی الایمان باللہ والتصدیق برسولہ، اللہ تے اللہ دے رسول دے مننی چسا انہاں کو زیادہ نہیں او اسا کو زیادہ نہیں۔ الامر واحد، دین سدا ہی کو، ایمان سدا ہی کو، اسلام سدا ہی کو، کلمہ سدا ہی کو، اذان سدا ہی کا، نماز سدا ہی کا، وضو سدا ہی کو، الا مختلفنا فی من دم عثمان، حضرت عثمان دے بدر بھی سدا اختلاف ہو گئے، ونالو من برا سائیں گال کو بریا دے میں علی دا عثمان دے قتل چات کوئی نہ۔ ہن پیر علی لڑائیں دے بعد گشتی پروانہ جڑا لکھے مختلف امال دو، مختلف شاریں دو، اون دے فرمائے نے اوئی مومن تے اسائی مومن، میں تو حضرت علی دا غلام ہاں۔ نال نال رجال کشی دے صفحہ 72 تے لکھا ہوا موجود کہ حضرت حسن حسین نے حضرت معاویہ دے ہاتھ بیعت کی تھی۔ ہن حسن حسین جڑے معاویہ دے ہاتھ بیعت کرن میں اون تے تبرے کیویں کر سکدا؟ کتاب سٹیج تے رجال کشی صفحہ 72۔ ماشاءاللہ اتھا علماء موجود ہیں، انہوں نے کو دریافت کر لیں۔ باقی شان مولا علی دا اونچا، حضرت معاویہ دا جھکا، میرا عقیدہ ہے ڈا معاویہ ایک پاسے تے کلا علی ایک پاسے، حضرت معاویہ علی دے شان دی برابری نہیں کر سکتا۔ باقی عزیزو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت معاویہ کو کلمہ پڑھایا، کاتب الوایت امیر منشی بنایا۔ نبی پاک نے دعا فرمائی اللہم جلو ہادیاں و ماضی، اے اللہ میرے معاویہ نو ہادی تے ماضی بنا۔ حضرت علی نے لڑائیں دے بعد فرمایا او بھی مومن تا صحیح مومن۔ حضرت امام حسن حسین نے اندیات تے بیعت کی تھی۔ حضرت حسین نے حضرت معاویہ دی بھانجی لیلا نال شادی کی تھی، جتوں حضرت علی اکبر پیدا ہویا۔ ہوں گلا میں جان تسا کچھ یاد راسن سی زور نہ لاکھو۔ جو حضرت معاویہ دی ایک بہن سیدہ ام حبیبہ، نبی دی زوجہ مطہرہ، نبی دی گھر والی، یاد رکھ لو حضرت معاویہ دی ایک بہن نبی دی زور نہ لاکھو، اور حضرت معاویہ دی دوسری بہن بی بی لیلا یہ حضرت حسین دی سس ہے، حضرت علی اکبر دی نانی ہے۔ وہ سن دے ہو سو ذاکر ڈوڑے پڑھ دن پیو اکبر دا، یہ ماں اکبر دی جڑی آئی ہے حضرت معاویہ دی بھانجی آئی۔ ہن حضرت علی اکبر دے نانکے کو میں لانتی آکھ سکدا؟ زور نہ لاکھو۔ تسا جڑے آئے بیٹھو تواڈی چوں کہیں دے نانکے لانتی ہیں؟ تواڈی ماں چنگے خاندانی چوں خرابی چوں ہے؟ زور نہ لاکھو۔ کئی لوگ آخسن تو صحیح یار کیسا مولوی ہا جو اساں کو پوچھدا ہا جو تواڈی ماں کیسے خاندانی چوں ہے؟ آخر دین دا مسئلہ ہے۔ ہن تانوں اپنی ماں پیاری ہے، تواڈی چوں کوئی بندہ نہیں آدا جو میری ماں پورے خاندانی چوں ہے۔ میں ہن کیا کھاں جو حضرت علی اکبر دی والدہ ہے لانتی خاندانی چوں ہے؟ یہ شجرہ نسب لکھا ہوئے باقاعدہ۔ حضرت حسین دی گھر والی بی بی لیلا، اے بیٹی ہے بی بی میمونہ دی، بی بی میمونہ بہن ہے حضرت معاویہ دی، بیٹی ہے حضرت ابو سفیان دی۔ قائد اعظم شیخ عباس کمی پیا لکھیں دا
جناب علی اکبر ہاشمی طرف پیدر حضرت علی اکبر باپ دی طرف ہاشمی ہے جو حضرت حسین دا لخت جگر رہے وہ طرف مادر بطیفہ سکیب و امیہ قرابہ دارا دو ماں دی طرف بنی سکیب تے بنی امیہ دا رشتہ دار رہے جو حضرت علی اکبر دی نانی حضرت معاویہ دی سکی بہن ہے. اور آج میں نال ملتان والے فیصلہ کرو اجو میں تواڈے خاندان کو چنگا منینا جو تواڈے نان کے ایماندار ہیں تواڈی ماں چنگے خاندان دیے. ہن تساں اے دسو اجو نبی دے ساورے تے حسین دے ساورے تے علی اکبر دے نان کے لانتی ہن زور نہ لکھ مرد ویلے رنگ وٹیج بھی تھے میرے پیر حسین دے انہیں ساورے کو لانتی نہ آکھ. نبی کو تو شاید پورا سنجان دے ہو یا نہ سنجان دے ہو حضرت حسین کو تو تساں ملتان والے سنجان دے ہو تو کہ کوئی نہیں سنجان دے زور نہ لکھ. یہ حضرت حسین خاندانی شادی کی تھی حضرت علی اکبر دے نام کے ہیں یہ اج دے بعد تساں انہیں تے شک کرے سو زور نہ لکھ. باقی خاندانی چو کوئی ہیکا آدمی خراب تھی گئے نہ منو نوح علیہ السلام دا پتر جو خراب تھی گئے ان کو نہیں مننا ان کا منع ایک نہیں جو سارے خاندان کو سلام دکھایا. اس واسطے جہے لانتے والا وظیفہ کریں مرد ویلے انہیں دا منہ دیکھن دے قابل نہیں. اللہ تعالیٰ تو کو ساتھی مصیبت کرنے بچا لے. اللہ نبی سونے دا سچا غلام بناوے حضور سائیں دے نقش قدم تے چلاوے.